رب نے جدو نماز کا حکم بھی دے دیتا، پھر تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اتنے کو نماز دے نال منسلک نظر آتے نے کہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے کہ نبی علیہ السلام گھر بیٹھے ساڈے نال گفتگو کر رہے ہوندے، محض گفتگو ہوندے، تے آپ اپنی بیویاں دے نال اپنی بات چیت کر رہے ہوندے تے اچانک اذان دی آواز مسجد وچوں آوندی تے فرماندیاں نے اذان دی آواز کنا چ پین دی دیر نبی علیہ السلام انج ہو جاندے جویں ساڈے نال آپ دا تعلق ہی کوئی نہیں، کڑی پئی نا آپ ساڈے نال ہس بھی رہے نے، مسکرا بھی رہے نے، گلاں باتاں بھی کر رہے نے۔ میں رات دا مطالعہ جو کر رہا تے میں پڑھ کے دیکھ رہا کہ شاید ہی کوئی ساڈے چوں ایسا ہوئے کہ جیڑا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک سیرت دے مطابق اپنی سیرت بنان والا ہوئے، لیکن میں کوشش اور تہیا کرن دی کوشش کیتی ہے، تسی بھی کرو کہ اساں انشاءاللہ انج دا ہی بننا ہے، کہو انشاءاللہ، کہ جدو مالک دی طرفوں بلاوا آ جائے حی علی الصلاۃ حی علی الفلاح، تے پھر سارے کام کاج کاروبار مصروفیات سارے معاملات ترک کر کے اللہ دی آواز سے لبیک کہندے ہویا رب دے گھر وچ پہنچ جائیے۔ اللہ سانو توفیق عطا فرما دے۔ اتنا گہرا رشتہ میرے پیغمبر علیہ السلام دا نماز نالے کہ جدوں حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز مسجد وچ آوندی ہے تے میرے نبی اپنی بیویاں واسطے بھی بیگانے بن جاندے نے، انج دی میں تعلق ہی کوئی نہیں، سارا کچھ چھڈ چھڈا کے تے نماز کی طرف میرے نبی چلے جاندے نے۔ آؤ میں دسنا چاہنا میرے نبی دا نماز نال رشتہ کتنا ہوئے۔ اج ساڈیاں اکھاں دی ٹھنڈک دنیا دی دولت ہے، ساڈیاں اکھاں دا چین ساڈیاں اولاداں نے، ساڈیاں اکھاں دا سکون دنیا دا مال ہے، پر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، روایت مسند احمد اور سنن نسائی کے اندر موجود ہے، نبی پاک فرماندے نے جوعلت قرۃ عینی فی الصلاۃ، کہ میریاں اکھاں دی ٹھنڈک نماز وچ رکھی گئی ہے، میں نماز پڑھنا تے میری اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں نے، میرے نبی دیاں اکھاں ٹھردیاں نے تے نماز نال ٹھردیاں نے، میرے پیغمبر دیاں اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے تے رب دے سامنے سجدہ ریز ہو کے ہوندیاں نے، میرے پیغمبر دے دل نو چین تے سکون ملدا ہے تے نماز نال ملدا ہے۔ سیدنا بلال کہو رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے، فرماندے نے میرے پیغمبر علیہ السلام نو جدوں کوئی پریشانی ہوندی، کوئی ٹینشن کوئی پریشانی لاحق ہوندی تے میرے پیغمبر علیہ السلام فرماندے اذن یا بلال ارحنا بالصلاۃ، بلال اذان کے میں نماز پڑھا تاکہ مینوں راحت سکون مل جائے۔ میرے نبی نو پریشانیاں تو راحت ملدی ہے تے کدے نال ملدی ہے؟ نماز نال۔ یہ مطلب ہے کہ میرے نبی اور نبی دے امتیاں دے دلاں دا سکون رب نے رکھیا تے نماز وچ رکھیا۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آپ کے منن والیاں دی اکھاں دی ٹھنڈک تے نماز دے اندر ہے۔ اللہ سانو ایسے انداز وچ نماز نال جڑن دی توفیق عطا فرما دے جس انداز وچ میرے پیغمبر علیہ السلام نے اپنا رشتہ نماز نال قائم کیتا ہے۔ اور آؤ میں دسنا یہ چاہنا، یہ جڑی نماز ہے نا، یہ حکم عرش والے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بھی دیتا ہے، اور آپ تو پہلے جڑے انبیاء تے رسول ہوئے نے انہاں نو بھی میرے رب نے نماز دا حکم دیتا ہے۔
رب فرماندے نے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا 16واں پارہ سورۃ طٰہٰ دا آخری رکوع ہے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ رِزْقًا نَحْنُ نَرْزُقُكَ وَالْعَاقِبَةُ لِلتَّقْوَىٰ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اللہ کی حکم ہے فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اپنے گھر والوں بھی نماز دا حکم دیو وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اپنے اہل و عیال نو بھی نماز دا حکم دیو وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اپنی بیویاں تے بچیاں نو بھی نماز دا حکم دیو وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ اپنے اہل و عیال نو بھی نماز دا حکم دیو وَاصْطَبِرْ عَلَيْهَا آپ بھی نماز سے ڈٹ جاؤ آپ بھی نماز سے حالا میرے نبی پہلا کو نماز سستی کرتے سن نہیں سن کرتے لیکن پھر بھی رب نے دس آکھے ہے وَاصْطَبِرْ عَلَيْهَا اپنے گھر والوں بھی حکم دیو تے آپ بھی نماز سے ڈٹ جاؤ اے حکم اللہ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نو دیتا ہے حکم میرے نبی نو دیتا ہے لیکن سمجھایا مینوں تے تواڈے حکم نبی نو دیتا ہے لیکن سمجھایا امت نو ہے کیونکہ نبی تے پہلا بھی نماز وچ سستی نہیں کرتے تے رب کی جاندا ہے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا آپ بھی نماز پڑھیا کرو اپنے اہل و عیال نو بھی نماز دا حکم دیو تے آپ بھی نماز سے پابندی کرو لا نسألک رزقا نحن نرزقک والعاقبۃ للتقویٰ اس کے میرا رب اپنے پیغمبر نو نماز دا حکم دے رہے ہیں اور انہاں نو یہ بھی حکم دے رہے ہیں کہ اپنے اہل و عیال نو بھی نماز دا پابند کرو ایک مقام اور قرآن دا سن لو اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے محبوب نبی جی اللہ کی حکم ہے فرمایا اساں تانوں حوض کوثر دا مالک بنا دیتا ہے اساں تانوں کثیر مدد فرما دیتی ہے اللہ پھر میرے لیے کی حکم ہے فرمایا فصل لربک وانحر اے میرے نبی اپنے رب واسطے نماز بھی پڑھیا کرو تے قربانیاں بھی کریا کرو نماز پڑھیا کرو میرا حکم ہے کنو امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز تو میرے نبی نو بھی رب نے معاف کی تھی میرے نبی نو بھی نماز تو رب نے مستثنا کی تھا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا والذین یبیتون لربہم سجدا وقیاما رب اندر میرے بندے ہونے جڑے زمین دے آکڑ کے نہیں چلتے جڑے زمین دے تکبر سے غرور نال نہیں چلتے سینہ تان کے جڑے زمین سے نہیں چلتے بلکہ عاجزی نال چلتے نے تے انکساری نال چلتے نے میرے بندے کون نے والذین یبیتون لربہم سجدا وقیاما جنہاں دیاں راتاں گزردیاں نے کدی سجدیاں وچ گزردیاں نے تے کدی قیام وچ گزردیاں
اور جنہ دیاں راتاں سوٹے لاندیاں گزر جان، جنہ دیاں راتاں بھنگا پیندیاں گزر جان، جنہ دیاں راتاں جناب نشے کردیاں گزر جان، جنہ دیاں راتاں شیشے پیندیاں گزر جان، جنہ دیاں راتاں فیم کھا کے گزر جان، جنہ دیاں راتاں چرساں پی کے گزر جان، جنہ دیاں راتاں قوالیاں چھوڑ کے قوالیاں گا کے گزر جان، جنہ دیاں راتاں بے حیائی وچ گزر جان، رب دی نافرمانی وچ گزر جان، اور رحمان دے ولی نہیں ہو سکتے، شیطان دے ولی ضرور نے۔ آؤ میں تانوں دساں میرے نبی دی نماز عشق کیڑی ہے۔ اللہ اپنے نبی نو حکم دے رہا ہے فصل لربک وانحر، فصل لربک، سونیا آپ بھی نماز پڑھو تے قربانیاں بھی دیا کرو، نمازاں بھی پڑھو تے قربانیاں بھی دیو۔ اتھوں میں ایک مسئلہ تواڈے سامنے بیان کراں، رب نے پہلا حکم دیتا ہے کادا، پھر حکم دیتا ہے کادا، قربانی دا۔ کی دسیا والا رب نے؟ اور جے نماز ہے تے قربانی دا کو مول پینا، جے نماز ہے تے قربانی دا مول، تے جے نماز کوئی نہیں تے اونٹ نالوں بھی بڑی کوئی شے کر لے مول ضائع ہو جانی، اور قربانی ضائع، اس قربانی کا کوئی فائدہ نہیں جس قربانی کرنے والے دے کھاتے وچ نماز کوئی نہیں۔ اللہ اللہ، آؤ میں دساں نماز نال میرے نبی دا رشتہ کی ہو جائے۔ اللہ اپنے نبی نو حکم دے رہے ہیں اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقام محمود۔ اللہ فرماتے نے حکم دیتا، حکم اللہ فرماتے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جدو سورج ڈھل جائے، جدو سورج ڈھل جائے تے نمازاں پڑھنیاں شروع کر دیو۔ اللہ کدوں تک پڑھنیاں نے؟ فرمایا الی غسق اللیل، رات چھا جان تک۔ کدوں شروع کرنیاں نے؟ نماز شروع کدوں کرنی ہے؟ جدوں سورج ڈھل جائے تے شروع ہو جاؤ، تے کدوں تک پڑھنیاں نے؟ الی غسق اللیل، رات چھا جان تک۔ تے اللہ پھر ادو بعد کی کرنا ہے؟ فرمایا ہن تھوڑا وقفہ کر لو، آرام کر لو۔ اللہ آرام کر لیا، ہن کی کرنا ہے؟ فرمایا وقرآن الفجر، ہن فجر دی نماز پڑھ۔ سورج ڈھل ہے جدو سر تے آ کے ڈھل ہے تے ادو پہلی نماز کیڑی؟ ظہر۔ ادو بعد جدو سورج تھوڑا جہا ہو رہا ہوندا ہے تے پھر نماز کیڑی؟ اثر۔ تے جدو سورج ڈوب جاندا ہے رات دا آغاز ہوندا ہے تے نماز کیڑی؟ مغرب۔ جدو رات چھا جاندی ہے تارے چمک پیندے نے تے نماز کیڑی؟ عشاء۔ فرمایا وقرآن الفجر، تے تھوڑا سو کے پھر سویرے اٹھ کے فجر بھی ادا کرے گا۔ کنیاں ہو گئیاں؟ ذکر کیتا رب نے یا نہیں کیتا؟ جاہلاں نوں کی پتا، انہاں نہ کدی قرآن پڑھیا، وہ تے سوٹے لان دے لگے نے، انہاں نوں قرآن نال کی تعلق؟ قرآن رب نے نمازاں دا ذکر کیتا ہے اور حکم دیتا ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو، فرمایا اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل، اے میرے پیغمبر نماز قائم کرو سورج دے ڈھلن تو لے کے رات چھا جان تک، اس دے اندر جنیاں بھی نمازاں ہوندیاں نے ساریاں سونیاں ادا کرو۔ وقرآن الفجر، راتی پھر تھوڑا سو لیا کرو، پھر اٹھ کے تے فجر دی نماز بھی ادا کرو۔ اللہ اس فجر دی نماز دے بارے تو کی فرمایا ہے؟ فرمایا ان قرآن الفجر کان مشہودا، اے
فجر دی نماز ایسی ہے یہ اندر فرشتیاں دی حاضری ہوندی ہے. دو نمازاں ایسیاں نے جنہاں دے متعلق میرے نبی نے فرمایا فرشتے حاضر ہوندے نے, ایک فجر دی ایک عصر دی. فجر دی نماز ویلے فرشتیاں دیاں ڈیوٹیاں بدلدیاں نے. جڑے رات والے فرشتے نے انہاں دے واپس جان دا ویلا ہو جاندا ہے. جڑے دن والے فرشتے نے او واپس دنیا دے اندر آ جاندے نے, انہاں دی ڈیوٹی لگ جاندی ہے. تے جدوں رات والے فرشتے واپس جاندے نے اللہ فرماندے نے او فرشتے او حالانکہ رب نو پتہ ہے اپنے بندے دی حالت دا, پھر بھی رب گواہ بنان واسطے پوچھ لے او میرے فرشتیو جدوں آئے سو میرا بندہ کی پیا کردا سی. آندے نے ربا جدوں آئے سا تیرا بندہ نماز پیا پڑھدا سی, فجر دی نماز پیا ادا کردا سی. دعا کرو اللہ ساڈے جو جڑے سست نے اس معاملے چ اللہ سانو نماز دا پابند بنا چھڑے. اللہ سانو با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرما دے. فرمایا اللہ جدوں اسی واپس آئے ہاں اے فجر دی نماز پیا ادا کردا سی, تیری عبادت پیا کردا سی. پھر اے دن والے فرشتے جدوں عصر دی نماز دا ٹائم ہوندا ہے نا تے دن والے فرشتے بھی موجود نے, رات والے فرشتے بھی آ جاندے نے جنہاں دی ڈیوٹی ہے کو رات نو لگنی ہے. اے فرشتے بھی آ جاندے نے, دوویں ہی فرشتے عصر دی نماز وچ بھی اکٹھے ہو جاندے نے. تے جدوں نماز ہو جاندی ہے ایک رات دن والے فرشتے پھر واپس جا رہے ہیں. تے جدوں آسماناں تے پہنچدے نے اللہ فرماندے نے او میرے فرشتے ہو کتھوں آئے ہو؟ اللہ دنیا تو آئے ہاں. فرمایا کتھوں کیڑے بندے؟ اللہ فلانے بندے کولوں آئے ہاں. اچھا کی بیا کردا سی؟ اللہ جدوں سویرے گئے ساں اودوں بھی تیری عبادت کر رہا سی, جدوں شامی آئے ہاں تیری عبادت پیا کردا سی. گواہیاں پہ رہی نے فرشتیاں دیاں. اللہ سانو گواہیاں پوان دی توفیق عطا فرمائے. ربا سانو نمازاں با جماعت پڑھن دی توفیق عطا فرما. اور میرے نبی دا رشتہ نماز نال کتنا کچھ کہہ رہا ہے. ایک تے نماز فرض, ایک نماز جیڑی فرض کنیاں نے فرض 5 فجر ظہر عصر مغرب عشاء. اینا دے متعلق تے رب نے آکھیا سونیا اے ساریاں نمازاں پڑھیا کرو. اللہ کو میرے لیے اور بھی الگ کو بھی حکم ہے فرمایا. ہاں اللہ کی حکم ہے فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مقام محمود. اے میرے محبوب پیغمبر جدوں رات پہ جاندی ہے لوکی سو جاندے نے, تسی اٹھ کے مصلی تے کھلو جایا کرو, تہجد دی نماز بھی پڑھیا کرو. تواڈے واسطے امت نالوں اے نماز زیادہ ہے, تساں اے بھی نماز پڑھنی ہے. اللہ اے نماز میرے لیے اسپیشل تو حکم کیوں دے رہے ہیں کہ ضرور پڑھنی ہے. فرمایا سایہ باشد ربک مقام محمود. اس کائنات کے اندر اللہ دے کول ایک کوئی مقام ہے جڑا سب تو اعلی ہے, اونوں مقام محمود کہندے نے. اللہ تانوں مقام محمود تے لے جانا چاہندا ہے. اس واسطے تسی تہجد پڑھیا کرو تاکہ تسی رب دے اس مقام محمود تے فائز ہو سکو. اللہ تانوں کتھے پہنچانا چاہندا ہے؟ مقام محمود تے. تسی کی کریا کرو؟ تہجد پڑھیا کرو. ایتھوں پتہ لگا جے بندہ اچا مقام پانا چاہتا ہے تے راتاں پھر رب اگے ڈگنا پے گا. جے اچا مقام پانا چاہتا ہے راتاں نو پھر رب اگے ڈگن. اللہ سانو ڈگن دی توفیق عطا فرمائے. رب نے دیکھو نا میرے نبی نو آکھیا ہے, میرے نبی دا رشتہ ویکھ نماز نال کتنا گہرا ہے. رب آندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی
علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا۔ اللہ فرماندے نے یا ایھا المزمل، ایک کملی اوڑھن والے، ایک چادر اوڑھن والے، کمبل اوڑھن والے، اللہ کی حکم ہے، فرمایا قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، سونیا ساری رات سونا تواڈا کم نہیں، اٹھو رب دے سامنے کھڑے ہو جاؤ، ادھی رات کھلوو یا ادھی رات تو بھی تھوڑا حصہ کھلو لو یا تھوڑا زیادہ کھلو لو، رات کا تیسرا حصہ قیام کر لو یا نصف رات قیام کر لو یا تھوڑا زیادہ کر لو، تسی رات نو اٹھ کے قیام کریا کرو کہ رات دا جیڑا قیام ہے نفس دے اوتے بھی کنٹرول کرن دا بہترین ذریعہ ہے تے گل بھی مؤثر ہو جاندی ہے، اس واسطے سونے راتی اٹھ کے قیام کرے۔ تے پھر میرے نبی اٹھتے نے نا، میرے نبی اٹھتے نے، رشتہ میں دسنا چاہ رہا ہوں، میرا موضوع یہ ہے نبی پاک اور نماز، میرے نبی دا رشتہ ویکھ نماز نال کتنا گہرا ہے۔ حضرت عبداللہ ابن عباس کہو رضی اللہ تعالی، شیعہ بیوی نے سنیا جی، میرے نبی دے شیعہ بیوی نے، نمبر 2 میرے نبی دے چچا زاد بھائی بھی نے، حضرت عباس دے بیٹے نے، نمبر 3 میرے نبی دی بیوی حضرت میمونہ دے بھانجے بھی نے، گل کو سمجھ آئی گی، شیعہ بیوی نے، چچا زاد بھائی بھی نے تے بیوی دے بھانجے بھی نے، حضرت میمونہ انہاں دی خالہ لگدیاں نے، تے ایک دن آئے آندے نے خالہ جی میں اج رات تواڈے کول رہنا، خالہ نے آکھا پتر 100 واری رو، ارادہ یہ سی کہ میں ویکھنا ہے وے نبی پاک راتی کی کرتے ہیں، یعنی عبادت کیویں دی کرتے ہیں، عبادت ویکھنی ہے نبی پاک دی، تے آندے نے میں رات تواڈے کول، فرمایا ٹھیک ہے رہ لے، بستر لگ گیا، حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں لمیا پی گیا تے اکھاں مید لیاں تاکہ پتہ یہی لگے کہ میں سو گیا، نبی پاک آئے صلی اللہ علیہ وسلم، آپ نے آئے، آپ نے لیٹے بستر تے تھوڑی دیر آپ نے آرام کیتا تے فرماندے نے میں ستا نہیں، میں جاگنا سا پیا کیونکہ میں تے دیکھنا سی کہ نبی پاک دی رات دی عبادت کیویں میں، تے تھوڑی دیر گزری میرے پیغمبر اٹھے، وضو کیتا، میرے نبی نے بولو حدیث دے لفظ نے دسیا کرو انہاں پنگیاں عاشقاں نو، میرے نبی نے کی کیتا، وضو کیتا، مشکی دے جو پانی لے کے تے وضو کر کے میرے نبی مصلی تے کھلو جاندے نے، اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے، عبداللہ فرماندے نے رضی اللہ تعالی عنہ، میں اٹھیا فٹافٹ میں بھی وضو کیتا تے میں نبی پاک دے نا جا کے تے کھبے پاسے کھلو گیا، کیڑے پاسے کھلو گیا، حالاں مسئلہ ہے کہ جدو 2 بندے جماعت کران تے امام کھبے ہوئے گا تے مقتدی سجے ہوئے گا، تے اے فرماندے نے مینوں مسئلے دا پتہ کوئی نہیں سی، میں کھبے پاسے جا کے نبی پاک دے نال کھلو گیا تے چلو نبی پاک دی نماز دی جماعت دے نال میں بھی نماز پڑھ لا، تے جدو نبی پاک نے ویکھیا نا محسوس کیتا میرے نال عبداللہ کھلو گیا آ کے، تے فرماندے نے مینوں پیچھوں دی نبی پاک نے پھڑیا تانوں تے پیچھوں دی لے آ کے نا تے اپنے سجے پاسے کھڑا کر دیا، اللہ اللہ۔ مینوں سویرے ایک بھائی میرپور تو فون کردا ہے، آندا حضرت انس رضی اللہ عنہ دی ایک حدیث ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے فرماندے نے میں 10 سال خدمت کیتی ہے نبی پاک دی، ما قال لی یفن قطو، انہاں 10 سالاں چ نبی پاک نے مینوں کبھی اوف بھی آکھیا نہیں، وہ آندا جی یہ مطلب نہیں سمجھ آندا، مطلب کی ہے، انس خادم بھی نے تے اوف نہیں آکھیا، میں کیا ایدا تیرے ذہن میں جڑا اشکال ہے نا کہ ہورے نبی پاک نے انہوں چنگے مندے تو روکیا نہیں ہوئے گا، نبی پاک نے انہوں تربیت نہیں کیتی ہوئے گی، نبی پاک نے انہوں سمجھایا نہیں ہوئے گا، میرے نبی نے سمجھایا بھی ہے، تربیت بھی کیتی ہے،
چنگے مندے تو آخیا بھی ہے، اس کے باوجود فرماندے نے ماں قال علی فن کتو، میرے نبی سمجھا بھی جاندے نے پر متھے تے وٹ نہیں پاندے، سمجھا بھی جاندے نے گالی گلوچ نہیں دیندے، سمجھا بھی جاندے نے برا بھلا نہیں کہندے، سمجھا بھی جاندے نے سخت لہجہ بھی استعمال نہیں کرتے، کیونکہ لفظ اوف دا معنی یہ متھے تے وٹ پانا، گور کے ویکھنا، اچھی بولنا، یہ سارے معنی نے اوف دے۔ اس لیے جب اپنے قرآن چاکھیا بندے نو او میرے بندیا جدو تیرے ماں پیو بڈھے ہو جانا فلا تقل لهما اف، پھر اپنے ماں پیو نو اوف بھی آکھنا۔ کی مطلب؟ انہاں دے اگے اچھی بولنا نہیں، انہاں نو گور گور کے ویکھنا نہیں، متھے تے انہاں دے سامنے وٹ پانا نہیں، انہاں دی بدتمیزی نال پیش آنا نہیں، بے ادبی انہاں دی کرنی نہیں، اوف نہیں آکھنا۔ اوے میرے نبی نے حضرت عبداللہ نو پچھوں دی پھڑ کے سجے کھلار لیا، پر میرے نبی نے چڑکیا نہیں، ڈانٹیا نہیں، سمجھا بھی دیتا تے متھے تے وٹ بھی نہیں پا۔ اچھا ہن جڑی گل میں دسنا چاہنا، میرے نبی دا نماز نال رشتہ کی ہے؟ فرماندے نے میرے نبی فاتحہ پڑھی، فاتحہ پڑھ کے ذرا دھیان کریا جے تسی نماز پڑھنا ہو نا تے جے مولوی صاحب کوئی سورت پوری پڑھ لینا بھاویں نکی جی ہوے 10 آیتاں دی تے تسی بعد چاہندے ہو تھکا ہی چھڑیا جے۔ سانو لوگ سپیشل سادے نے آؤ جی جنازہ پڑھا دیو، کئی بھائی ایسے نے اللہ انہوں زندگی حیاتی دے جنہ میرے نال کئی ساتھیاں نے آخیا وہ جی میرا جنازہ تساں پڑھانا ہے جی، وہ لوگوں کی خواہش ہوتی ہے، وہ شاید وجہ ہے کہ الحمدللہ اسی جنازہ پڑھانے ہیں سونے نبی دی سنت کے مطابق، تسلی نال دعاواں کرنے ہیں اللہ تیرا بندہ آ گیا تیرے کو ربا نو بخش دے جی، تسلی نال دعاواں تے اسی جھٹکا نہیں کرتے، جھٹکا سمجھ رہے ہو اللہ اکبر تے نال ہی اللہ اکبر تے پھر اللہ اکبر تے ایک باری پھر اللہ اکبر تے سلام علیکم تے سلام علیکم۔ اللہ دی قدم اٹھا کے کہنا ساتھی دس دن میں اپنی گل نہیں کرتا، جہے لوگ پڑھتے ہو دستے نے 30 سیکنڈ تو بھی پہلا سائیں جنازہ مکا چھڑتے ہیں، ادھا منٹ نہیں لگتا، اسی جنازہ پڑھانے تو کوئی 10 منٹ لگ جاندے نے تے کئی پھر بعد مولوی جی ایک درخواست کرنی میں جی کرو ذرا بڈھیاں دا بھی خیال رکھیا کرو۔ میں ہن جنازے تو پہلا نا جدو اعلان کرنا نا بھائی جنہیں لینا دینا کرا لیا جے پچھلے نال تے میں نال ہن اے بھی اعلان کرنا بھائی جیڑا بڈھا بہ کے پڑھ لے، گل کو سمجھ آئی جی؟ یعنی 10 منٹ اسی نماز واسطے کھلو نہیں سکتے تے میچ لگا ہوئے تے پاویں ایک کپ پیالہ چاہ دا پی کے تے 2 گھنٹے کھلو کے تے میچ ویندے رہیے۔ ہن تے او دور نہیں رہا، پہلا کدی دور ہوندا سی، ہن تے ہر گھر دے اندر ہر شے موجود ہے، لوکی گھراں وچ بیٹھ کے ویندے نے۔ اگے کدی ہوندا سی ہوٹلاں تے جا کے چاچا جی لوگ ویندے ہوندے سن، ایک پیالی چاہ دی پیتی تے 3 گھنٹے دی فلم ویکھ لئی تے بہن بھی تھان گھٹ ہی ہوندا سی، انج ہاتھ بننے نے تے کھلو کے ویندے نے۔ کیا بات ہے، بلے بلے، گل کو سمجھ آ رہی؟ تے نماز واسطے مولوی صاحب 11واں منٹ چڑھن دی دیر ہے تے نال تھکا ہی چھڑیا جے، ایڈی لمبی نماز۔ میرے پیغمبر دا رشتہ نماز نال ویکھ کیویں ہے؟ حضرت عبداللہ فرماندے نے فاتحہ پڑھی تے میرے نبی نے پھر سورۃ بقرہ پڑھی۔ کی پڑھی؟ 2.5 پارے نہیں، سورۃ بقرہ پڑھی تے فرماندے نے میں کیا فانصرنا علی القوم الکافرین کہہ کے رکوع ٹر جان گے تے فانصرنا علی القوم الکافرین کیا تے نال ہی میرے نبی پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ سورت آل عمران شروع کر، میں کہا چلو آل عمران مکا کے تے میرے نبی رکوع ٹر جان گے تے جدوں میرے نبی نے آل عمران مکائی اگے ہوندی سورت نساء، اگے کی ہوندی ہے سورت نساء، میرے نبی نے سورت نساء چھڑ دی تھی تے اگوں سورت مائدہ شروع کر دی۔ فرماندے نے سورت مائدہ مکا کے ایک کوئی 5 ساڑھے 5 6 سپارے بن جاندے نے تے مکا کے تے میرے نبی نے رکوع کیتا
کی کیتا رکوع تے پھر میرے نبی دوجی رکعت تے اٹھے فاتحہ پڑھی تے سورۃ النساء شروع کر چڑی جڑی پہلا تھی وہ شروع کر کے سورۃ النساء ساری پڑھی تے پھر رکوع کیتا پھر سجدے کیتے پھر میرے نبی نے سلام پھیریا یعنی دو رکعتاں جو میرے نبی نے کچھ 7 سپارے پڑھے صحابہ نے سونے پیر سجے نے ایڈا لمبا قیام کرتے ہو تے سونے تسی تے کئی بخشے بخشائے ہو ذرا گھٹ نماز پڑھ لیا کرو گھٹ قیام کر لیا کرو پیر سج گئے نے تواڈے لتاں سج گئیاں نے تے نبی پاک فرماندے نے افلا اکون عبدا شکورا اور میرے رب نے میرے تے اتنا انعام کیتا میں دا شکر نہ ادا کرا آئی رشتہ میرے نبی دا نماز نال تو میرا تیرا کی رشتہ مینوں بھی پتہ تے تینوں بھی پتہ ہے اللہ سانو نماز نال جڑن دی توفیق عطا